کوئی گوں کھاوے، کوئی سور کھاوے، کوئی جیڑا مرضی جو کچھ کرے کھاوے، لیکن انہوں ساڈے نبی نال منسوب نہ کرے، ساڈا اسلام نہ آکھے، ساڈے اسلام دے اندر ثابت کرن دی کوشش نہ کرے۔ اسانو کوئی نہیں، اسی کدی نہیں آکھاں گے جیڑا ساڈے نبی دے دین نو ڈاکا مارن لگے گا، تبدیل کرن لگے گا، جیڑا انگریزی یہودیت دی بے غیرتی تے لعنت نو ساڈے نبی دے دین چوں ثابت کرن دی کوشش کرے گا، اساں ہور تلوار نہیں رکھ دے، اسلحہ نہیں رکھ دے، طاقت نہیں رکھ دے، زبان والی تلوار ضرور رکھنے ہیں۔ اساں حضور دے جوڑے پاک دا صدقہ جتھے بول جاواں گے باطل دا اندر چیر کے چلے جاواں گے۔ او میں گل کیتی جانا، اگر کسی نے جرات ہوے توڑے، عورت تبلیغ نہیں کر سکتی، عورت نبی دا تعلق لوکاں نال بندا ہے، عورت لوکاں نال تعلق نہیں رکھ سکتی۔ جدوں نہیں رکھ سکتی عورت نبی کیویں بنے؟ او معلوم ہویا جڑے عورتاں نو لعنتی ووٹاں تے تبلیغاں واسطے بجائی پھردے نے، اے نبی اللہ رسول دے مخالف نے، اللہ رسول دے مخالفت دے وچ، اللہ رسول دے مقابلے دے وچ آ کے تبلیغ نہیں ہوندی، او تے الٹا کفر بندا ہے۔ اصول شاشی دے پہلے صفحے دے اوتے، پہلے تو دوسرے صفحے دے اوتے پرانے چھاپے وچ جتھے فرد خاص، نوع خاص، جنس خاص دی بات آندی ہے، اوتھے حاشیے دے لکھیا ہے کہ اغراض اور مقاصد اور حکمتیں مردوں کے پیدا کرنے سے اور ہیں، عورتوں کو پیدا کرنے سے اور ہیں۔ مردوں کو پیدا کرنے کا مقصد ہے نبی بنانا، بادشاہ بنانا، قاضی بنانا، امام بنانا، مؤذن بنانا، گھر کا مالک بنانا، اور عورت سے مقصود ہے گھر میں رہ کر بچے بنانا۔